وَلَٰكِن لَا تَشْعُرُونَ فرمایا او زندہ نے انہاں دی زندگیاں دا تانوں شعور نہیں کتھے زندہ نے اللہ پاک دی ذات ہی جام دیئے بڑی محبت نال سنیاں دے حسین مدینے دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نے عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ پاکے جتھے آمینہ دے لال لیٹے ہوئے نے اور جتھے میرے مصطفیٰ اپنی زندگی گزار کے اما عائشہ دے حجرے دے اندر روزہ پاک دے اندر آرام فرمانے آمیرے عبیرہ او ہوئی مدینہ شہر اور جس مدینہ شہر دے نال میرے نبی محبت کریا کر دے آقا پیار کریا کر دے اور جس مدینہ مسجد نبوی نال میرے نبی دیاں محبتاں اور میرے پاک پیغمبر علیہ السلام دیاں یاداں حضرت حسین والے آل رسول نال محبت کرن والے نے اے آل رسول نال پیار رکھن والے نے آمیرے عبیرہ جدو مروان نے آکھیا حسین یزید دے حق دے اندر بیعت کر لے امیر معاویہ وفات پاگے یزید دے حق دے اندر حمایت کر دے اور سارے آنو آکھیا گیا وے آمیرے عبیرہ حضرت حسین نے انکار کر دیتا وے او لوگوں میں کسے یزید دے تڑے دی گل نہیں جے کرنا چاہنا حضرت حسین نے آکھیا یزید دیاں فلاں گلاں میں نہیں ماندا یزید کوئی چنگا بندہ نہیں میں ادھے حق دے اندر بیعت نہیں جے کر سکدا امیر عبیرہ حضرت حسین رات دا ٹائم حضرت محمد بن حنفیہ امیر عبیرہ اینا دے حکم دے آکھیا تُسی مدینہ چھوڑ دے وہ اینا توانو پریشان کرنا میں حضرت حسین راب دا بیلہ 82 یا 83 کافلے دے اندر لوگ نے آمیر عبیرہ جنہ دے اندر حضرت حسین دی بہن حضرت سیدہ زینب بھی موجود نے اور جس کافلے دے اندر حضرت سکینہ بنت حسین بھی موجود ہے اور جس کافلے دے اندر بیبار زین العابدین بھی موجود ہے اور جس کافلے دے اندر حسین دی بیوی بھی موجود ہے اور جس کافلے دے اندر حضرت عباس علمدار بھی موجود نے ایک کافلہ مدینیوں نکلن لگا حضرت حسین آئے نے آمیر عبیرہ پہلے اپنی والدہ دی قبر تے دعا کی تیئے پھر نانا جام دے روزے دی زیارت کی تیئے اکھان ڈولیاں نے حسین دیاں تے مدینہ چھڑ دے پینے تے دل نو رخ پینا شروع ہو گیا وے اوے پکڑ کے جالی روزے والی تے عرض کرے سکینہ آج چھوٹ چلائے کملی والیا اے تیرا شہر مدینہ آمیر عبیرہ میں تے اکثر کہنا اور جس علاقے دے اندر بندے نے زندگی دے ایام گزارے ہو او محلہ چھڑنا تے او علاقہ چھڑنا بڑی جرت اکھاں پھیر جام دینے کئی یار بیلی او جدو اوکھا ویلا جند تے بنیا ہوئے حضرت حسین مدینہ چھڑے آوے تے روم دیاں اے مدینہ دیاں یاداں ستا رہیاں نے آج حسینو اے نواسائے رسول مدینہ دیاں اے جرام دا ویلا وے اینا گلیاں دیاں جدائیاں حسینو یاد آ رہیاں نے اینا گلیاں دے اندر نانا جام دا چلنا اج یاد آ رہا وے آمیر عبیرہ مدینہ چھڑیا حسین نے اے مکے وال آئے نے حضرات مکے دے اندر شیب ابی طالب دی جڑی جیلے اور جتھے میرے نبی 3 سال زندگی گزاری اس جیلے ابی طالب دی جیل دے قریب حضرت حسین نے پراؤ ڈالے آوے اور لوگ محبت نل در بردار آ رہے نے
حضرت حسین دی زیارت کرنا آ رہے نے اور لوگ کہہ رہے نے اور ویکھو نواسائے رسول آ رہے آجے اور جگر گوشائے بطول آ رہے آوے اور جدہ چلنا آمینہ دلال محمد جیسا وے صلی اللہ علیہ وسلم اور جدہ لوگ آئے نے حضرت حسین بیٹھے نے اہل کوفہ نو پتہ چلے آوے حسین مدینہ چھوڑ دیتا وے انہاں نے خط لکھنے شروع کر دیتے نے حسین مدینے چھوڑے آرے مکے آئے حسین کوفے آ جاؤ اے جڑا کوفہ اہل کوفہ دے جڑے لوگ نے اے تے توڑے بابا حضرت علی رضی اللہ تعالی عنہ نال محبت کرنا والے نے اے تے حضرت حسن نال پیار کرنا والے نے اے تے آل رسول نال محبت کرنا والے نے حسین تسی کوفے آ جاؤ امام تسی ہوو گے مقتدی اسی ہووانگے اسی تواڈے نال محبت بڑی کرانگے پیار کرانگے میرے ابیرہ حضرت حسین وال اور جدو خط آئے نے حسین بار بار مشورہ کر دینے ایک بولن والے نے آکھیا فرمایا حسین عبداللہ بن عباس نے مشورہ دیتا وے فرمایا حسین اگر تو ساں کوفے جانا میں پہلے کوفے دے حالات دا جائزہ لیا جاوے حضرت مسلم بن عقیلوں اینا کوفے دے وال روانہ کر دیتا جاوے حالات دا جائزہ لینگے پھر جا کے دسنگے تے حسین پھر جایا رے حضرت مسلم نکلے نے اپنے شہداد بچیانوں میرے ابیرہ ملاقات کر لئیے مسلم نے چاچا زاد بھائی حسین دا مسلم حضرات جدو ملے نے اپنے بچیانوں سینے نل لا لیا مسلم بن عقیل نے اور کوفے وال روانہ ہو جام دینے اور جدو مسلم کوفے وال روانہ ہوئے نے اہل کوفہ نے بکھیا اور بکھو حسین دا ویر آرے آجے اور بکھو مسلم بن عقیل آرے آوے اور بکھو اہل بیت دا شہداد دا آرے آوے انہا استقبال کیتا وے کہ مسلم بن عقیل تیرا آنا مبارک ہوئے اور حسین دا سفیر بن کے آیا مسلم میرے ابیرہ اہل کتاب والے آنے لکھیا میں تھی جلال العیون بہت بڑی کتاب دے اندر پڑھے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے لکھیا وے میرے ابیرہ 3 دن لنگ گئے نے اور 3 دن دے اندر 18,000 کوفیاں نے حضرت حسین دے حق دے اندر بیعت کر لئیے مسلم حسین نو بلا لے اسی تے حسین دے منن والے ہیں اسی تے حسین نال پیار کرن والے ہیں انہاں نے اہل کوفہ دیاں محبتاں وکھیاں انہاں حضرت حسین نو خط لکھیا وے حسین فصلاں پک گئیاں جے فصلاں پک گئیاں جے حسین کوفے آ جاؤ اے تے آل رسول نال پیار کرن والے نے اے تے آل رسول نال محبت کرن والے نے اے خط حسین کول پہنچے آوے میرے ابیرہ ویکھیا یزید نو پتہ چلے آوے حضرت حسین دے حق اندر بیعت ہو رہی ہے اے یزید جیڑا وے حضرت نعمان بن بشیر جڑا نبی دا صحابی ہے اے کوفے دا گورنر ہے انہوں کو دے تو ہٹا دیتا وے ابن زیاد نو گورنر بنا دیتا وے ابن زیاد بصرے دا گورنر سی او دا ہٹا کے انہوں کوفے دا گورنر بنان والا یزید یزید نو پتا سی ابن زیاد آل رسول نال بغض رکھن والا وے آل رسول نال محبت نہیں کردا آل رسول دا اپنے دل دے اندر احترام نہیں رکھ دا ابن زیاد آیا وے کوفے دے اندر انہیں ساتھیاں نو نال لے آوے اور سفید رنگ دی پگڑی بنی ہے اے سواری تے سوار ہو کے اہل کوفہ دی طرف جا رہے آوے اہل کوفہ مسکرائے نے آمدے نے اوے بیکھو نبی دا نواسا حسین آ رہے آجے
حسین آ رہے نے میرے ابیرا اے اہل کوفہ وال آیا اے مسجد جڑی مرکزی مسجد دے قریب رک گیا وے انہیں ویکھیا بڑے بڑے کوفیاں نے بیعت کر لئیے اے آکے کہندا وے جنہ اپنے بچیاں نو ذبح کرانا میں او حسین دا ساتھ دے وے اور جڑا چاہندا زندگی بچ جاوے او حسین دی بیعت توڑ دے وے میرے ابیرا 3 دن گزرے نے انہیں جدو اعلان کیتا وے اہل کوفہ دے لوگ جڑے نے آہستہ آہستہ حسین دا بیعت توڑ دے جا رہے نے مسلم دا ساتھ چھڑ دے جا رہے نے نوجوان بندہ اندر اور ہووے تے باہر اور ہووے اس بندے دی بھی کوئی زندگی نہیں رے اور دنیا دا بڑا بڑا گندہ بندہ رے اور جڑا اندر اور ہووے تے باہر اور ہووے کئی لوگ ایسے نے اور جنام دے چہریاں دا پتہ ہی نہیں جے لگ دا اور چہریاں تو مشوم لگ دے نے انہاں دے اندر ایک ازدہا بیٹھا